بغداد شریف کے اندر ایک مسئلہ پیش آیا. بغداد شریف کے اندر بی بی غسل دین والی میت نو غسل دین والی بی بی ہے اور تقریباً بغداد ایک کی بی بی سی. سبحان اللہ. ماہواری دے ایام سن. ماہواری دے خون آیا ہے ایسے. ادھر عورت بی بی فوت ہو گئی, غسل دینا ہے. پریشانی بن گئی کہ اس حال وچ غسل دے سکتی ہے یا نہیں دے سکتی. اس حال وچ غسل دے سکتی ہے یا نہیں دے سکتی. بی بی نے مسئلہ پوچھا. بی بی نے مسئلہ پوچھا. بڑے بڑے محدثین دے کول مسئلہ پوچھا. 4 لاکھ حدیثاں دے حافظ. 4 لاکھ حدیثاں دے حافظ. انہوں نے کہا بھی گل یہ ہے کوئی حدیث ایسی نہیں ہے. تساں میری ساری گل بتی دی نظر کر رہے جی یا سبحان اللہ. ہویا ادھر بیٹھ جاتے. ہویا انج کہ بی بی نے مسئلہ پوچھا. بڑے بڑے محدثین نے کہا جی یار اس مسئلے دا حل کسی حدیث نہیں. ایک سی امام فقیہ حضرت ابو ثور رضی اللہ تعالی علماء نے محدثین نے بھیجیا. انہوں کو مسئلہ پوچھ کے جو بھی جواب دے انہوں کو پوچھنا کہ تمہارے کول کوئی حدیث بھی ہے. ٹھیک ہے. بی بی گئی پوچھتی ہے اس طرح میں ماہواری دی حالت دے اندر ہاں میت نو غسل دینا میرے واسطے جائز ہے. آپ نے فرمایا جائز ہے. جی آپ نے فرمایا جائز ہے. نہیں تمہارے کول کوئی دلیل ہے. آپ نے فرمایا جی بالکل دلیل حدیث ہے. بی بی حیران ہوئی واپس آئی. آندی جی وہ آندے میرے کول حدیث ہے. حدیث کیڑی انہاں کول ہے؟ اساں 4 لاکھ حدیثاں دے حافظ ہاں. کوئی حدیث ہے جدی نہیں کری سارے سامنے لاؤ. کسی حدیث کے اندر مسئلہ نہیں. کتوں گل کی تھی سنو. حضرت فقیہ ابو ثور دے کول جدوں پوچھا گیا حضور جی تساں یہ مسئلہ بیان کیتا کہ دلیل بیان دلیل تو حدیث بیان تے کرو. آپ نے فرمایا حدیث ہے بڑی مشہور حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اعتکاف دی حالت وچ ہوندے سن. اعتکاف دی حالت دے اندر ہیں آپ سرکار مسجد شریف دے اندر. اما عائشہ صدیقہ فرماندیاں نے میرا حجرہ اور مسجد دی دیوار سانجھی سی. کئی بار سر دے اندر میرے نبی نے گرمی محسوس کرنی. حضور پاک سرکار نے بطور سر کو ٹھنڈک پہنچان دے اپنا سر کھڑکی دے راؤں اندر کر دینا. میں حضور پاک سرکار دا سر شریف تھوندی سا وچ پانی پاندی سا ٹھنڈک پہنچان دی خاطر اس حال وچ کہ میں حیض شریف دی حالت وچ ہوندی سا. آپ نے فرمایا اگر ماہواری دے ایام دے اندر نبوت دے سر نو غسل دتا جا سکتا ہے تو پھر عام میت نو غسل دتا جا سکتا ہے.